یا فیملی وی لاگنگ۔ اج کل بہت زیادہ ٹرینڈ اے، مطلب پاکستان دے جیہڑے ٹاپ ریٹڈ یوٹیوبرز نیں، ڈکی بھائی ہو گیا، سسٹرولوجی ہو گیا، مطلب لمبی لسٹ ہیگی ساریاں دے۔ مطلب تسی ویکھو کہ اگر اوہ ویڈیو اپلوڈ کردے نیں تے 1 گھنٹے دے اندر ملین پلس کراس کر جاندے نیں۔ اوہناں ساریاں دی فیملی وی لاگنگ اے۔ اچھا، ایہہ سوال جیہڑے جنے وی میرے پریویس گیسٹ سی، ساریاں کولوں پچھیا، ہر اک دا اپنا مائنڈ اے۔ تہاڈے خیال دے وچ کی مطلب صحیح اے، معاشرے لئی صحیح اے، نہیں اے، کی سوچدے ہو اس بارے تسی؟ دھیاں بھیناں چونکے چاڑھ کے جے پیسہ ملے جنہوں، اوہنوں کی آہندے نیں؟ ساڈے معاشرے چ کنجر آہندے نیں۔ کیا بات ہے! یعنی کہ اگر بیٹیاں، میری بیٹی اے، میریاں بھیناں نیں، میری بیوی اے، پڑھی لکھی اے، اچھے خاندان دی اے، اور میری ماں اک خاندانی عورت اے۔ صحیح، صحیح۔ اور میری بچی میرے کولوں سکھنا اے، میری بیوی کولوں سکھنا اے، اپنی دادی کولوں سکھنا اے، اپنیاں پھپھیاں کولوں سکھنا اے، اپنیاں ماسیاں کولوں سکھنا اے۔ تے جدوں میں اپنیاں دھیاں، بچیاں، بھیناں، ماں وہا کے چونکے چاڑھ کے پیسہ کمانا اے، تے فیر کی کنجر نہ ہویا تے ہور کی ہویا؟ بالکل ایہہ۔ مینوں کوئی اعتراض نہیں۔ جیہڑا وی فیملیاں لے کے آیا اے ٹک ٹاک تے، یوٹیوب تے، فیس بک دے اتے، اوہدے ضمیر نے اجازت دتی اے تے اوہ لے کے آیا۔ ہاں جی، بالکل اے۔ مینوں میرا ضمیر اجازت نہیں دیندا کہ میں سوچاں وی ایہو جیہی گل کہ فیملی مطلب لے کے میں آواں تے مینوں ڈالر ملن، مینوں پیسے ملن۔ میں ویکھن والیاں نوں مشورہ دیاں گا کہ اس رزق سے موت اچھی، جس رزق سے آتی ہو پرواز میں کوتاہی۔ پرواز میں کوتاہی، اقبال۔ سو سر، پیسے دا کی اے؟ آؤندے نیں، جاندے نیں، کروڑاں روپئیے ایہناں ہتھاں دے وچوں آ کے گزر چکے نیں۔ پیسیاں دی کیہڑی گل اے؟ ہاں، اگر فیم لین واسطے، ناں بنان واسطے، شہرت لین واسطے بچیاں، بھیناں، دھیاں پیش کرنیاں پین، تے میں ایسی زندگی تے لعنت پیش کرنا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اویس بھائی، آپ کی اپنی سوچ ہے، آپ کی اپنی اتنی جو ہے نا وہ براڈ سوچ کے ساتھ بولتے ہیں اور اتنا اوپنلی بولتے ہیں، تو اس وجہ سے بیک لیش آیا کبھی؟ مینوں تہاڈی انگلش دی سمجھ نہیں آؤندی۔ مطلب کہ کبھی کتے کسے نے کہیا ہووے کہ یار تسی کی کردے پئے او، ایویں دی کوئی گل، یا کسے وڈے کسے the phone آ گیا، یار ایویں دیاں گلاں نہ کریا کر، انج دی۔ دیکھو، جدوں وی تسی میمنیاں وانگوں میں میں کردے جاؤ تے بھیڈاں وانگوں پچھے پچھے چلدے جاؤ گے، چرواہے نوں کی تہاڈا اوہ جی، اوہ تے اوہدے پچھے پچھے تے آلریڈی چل رہے ہو تسی۔ صحیح، صحیح۔ جدوں تسی اک الگ راستہ اختیار کرو گے، جدوں دسو گے کہ نہیں بھائی، میں تیرے وانگوں بھیڈ چال تیرے پچھے نہیں چل سکدا۔ ہاں، میں بھیڈ نہیں، میں بکری نہیں، میں کوئی جانور نہیں، اسیں زندہ واں، ساڈے ضمیر زندہ نیں، تے فیر اوہ کیویں ہو سکدا کہ تہاڈے واسطے رکاوٹ نہ آوے؟ ہاں، بالکل۔ کتھے لکھیا کہ تہانوں کوئی برا نہ آکھے؟ صحیح۔ تہانوں کمنٹاں چ وی برا آکھن گے، تہانوں میسجاں چ وی برا آکھن گے، میسنجر چ وی برا آکھن گے، تہانوں لائیو وی آکھن گے، ہاں، ایڈا توں سیانا۔ بس اوہ گل سکھن نوں مل جے کہ بہہ جا، ایڈا توں سیانا۔ آہ سارے لگے نیں، او بھائی سارے لگے نیں، اوہ بھیڈاں لگیاں رہن، سانوں کی؟ صحیح، صحیح۔ الگ راستہ چنیا، الگ میں اک سمجھو چناؤ کیتا اور الحمدللہ میں الگ ہی ہاں۔